اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا میزبان اختر ڈوگرا تے میں موجود ہاں۔ ایہہ جناب فیصل آباد پینسرہ روڈ ہے تے پینسرے توں فیصل آباد دا جیہڑا سفر ہے اوہ انتہائی آسان ہے، لیکن ہن ایہہ شیئر وی کرنا تے سب توں پہلے میرے چینل نوں سبسکرائب کرنا، جیہڑی میری ویڈیو ہے اینوں شیئر لازمی کرنا تاکہ جیہڑے متعلقہ ادارے نیں اوہ انہاں تک پہنچ سکے۔ ناظرین، جیہڑا بن چکیا ہے، جیہڑا کہ تسی ویکھ رہے ہو، ہک سائیڈ دی جیہڑی ٹریفک ہے، دوواں سائیڈاں دی ٹریفک اکے سائیڈ تے چلدی ہے، کیونکہ دوئی جیہڑی سائیڈ ہے اوہ جناب روڈ پٹے ہوئے، حالی تے بنیا ہی نہیں۔ کم از کم سال دا عرصہ ہو گیا ہے تے اوہ روڈ ایویں ہی پٹیا ہویا، اکے سائیڈ دی ٹریفک چلدی ہے۔ دوویں سائیڈ دیاں ٹریفکاں، جیہڑیاں ٹریفک ہے آون جاون والی، اوہ اکے سائیڈ توں جاندی ہے۔ ناظرین، جیہڑی رات دی جیہڑی سچویشن ہوندی ہے، اوہ بہت زیادہ خراب ہوندی ہے، کیونکہ دوویں سائیڈاں تے گڈیاں چلدیاں نیں تے ایکسیڈنٹاں دا وی زیادہ خطرہ ہوندا ہے، کیونکہ رات نوں لائٹاں ہک دوئے نوں ساویاں پوندیاں نیں۔ اگر ایہہ دوئی سائیڈ the road نہ بنیا تے انتہائی حالت خراب ہو جاسی۔ تے میں امید کردا بھئی جدوں ہک سائیڈ the road بنسی، دوئی سائیڈ دا اتھاں تک ترٹ جاسی، کیونکہ رش بہت زیادہ ہوندا ہے گڈیاں دا۔ ایہہ فیصل آباد توں گڈیاں ہر سائیڈ تے جاندیاں نیں تے رش دے ہون دی وجہ توں وی ایکسیڈنٹ وی ہوندے نیں۔ گڈیاں تیز رفتار ہوندیاں، جس توں زیادہ ایکسیڈنٹ ہوندے۔ پتہ نہیں متعلقہ محکمے کدے سیں گئے نیں۔ اگر انہاں کول فنڈ نہ آوے تے روڈ ہی نہ بنیندے، لوڑ کیہڑی آ؟ اوہ جیویں اگے عوام سفر کردی پئی ہے ذلالت وچوں، گندگی وچوں، اوویں ہی سفر کردے رہندے۔ فیر ایہہ ہک سائیڈ the road بناون دی کیہڑی لوڑ آ؟ تے ویڈیو نوں شیئر کرنا تاکہ جیہڑے متعلقہ ادارے نیں انہاں تک ایہہ میری ویڈیو اپڑے تے کجھ حرکت وچ آوے نیں۔ تے ایہہ جیہڑا دوئی سائیڈ the road جیہڑا پٹیا ہویا ہے پینسرے توں فیصل آباد تک، ایہہ لازمی بنائے تاکہ جیہڑے حادثات ہوندے نیں ایہہ نہ ہووے نیں۔ تے دوویں سائیڈاں the road بنے تے اچھی حالت وچ روڈ بنے تے لوگ سفر کر سکن، کیونکہ جیہڑی ذلالت ہے پاکستان وچ ہی آئے روز ہوندی ہے۔ ایہدا جواب اسی ناظرین کولوں لیساں تے اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔